مہربان، میرے استاد محترم رانا نصیر صاحب، پہلے تاں میں رانا صاحب دے نذر اک دوہڑا کردا مہر الطاف بھروانہ صاحب دا کہ شالا نت بختاں دی چھاں ویکھے جگ توں بھائیوال دے سر تے۔ ساڈا بھرم تے مان سلامت ہے تیری سجن سنبھال دے سر تے۔ اور ہے پچھلا پہر جوانی ورگا، ہے پچھلا پہر جوانی ورگا، تیرے ظرف کمال دے سر تے۔ الطاف شریک دی گین اچ آئے ساں توں لجپال دے سر تے۔ بسم اللہ جی، خیر ہووے۔ الطاف دا شعر اک آ، اوہنے کہیا، میں وکدے مال دا چھیڑو نہیں، میں ہر خوردار دا سائیں ہاں۔ جیہڑی الطاف بچائی آئی سر دے کے، میں اس دستار دا سائیں ہاں۔ ایہہ دریا دی لیک دا لیکھا نہیں، میں آر الار دا سائیں ہاں۔ توں اک ملک دا بادشاہ ہوسیں، میں ساندل بار دا سائیں ہاں۔ جی، جی، جی۔ ٹھیک ہو گئی سر؟ جی، بالکل۔ اوہ اک ہور ہے جی۔ سنو، سنو۔ کہ وڈی سک دا ملنا سجناں نوں، ساتھوں غلطی ہوندی رہی اے، اور اسے ڈھیر ویراگ دی ڈھیر سزا الطاف اج بھوگنی پئی اے۔ اور انہاں مڑ پردیس تیاریاں دی سانوں تاں ہی دھمکی دے لئی اے، جو ساڈا ادھر پونا لگدیاں دے ہتھیں آ کمزوری گئی اے۔ ہائے ہائے ہائے، کیا بات۔ ایہہ جوکھا صاحب، اصلی نا جی محبت ہوندی اے جدوں بندے، کجھ محفل ایسی ہوندی اے جتھے بندے دا بولن نوں دل کردا۔ بالکل۔ اک پتلا جیہا میرے کول شاعر تے ہیگا جٹکا اے۔ جی۔ تے آہندا بھئی، ازل توں عذابے دے وات آ گیاں، زندگی گل گئی اے رزق دی گول وچ۔ توں فرشتے دی تسبیح تے خوش تھی گیوں، اسیں آئے نہ کتائیں تیری پرتول وچ۔ تیری کاوڑ توں ڈرداں مگر کے کراں، دل لگدا نہیں مسیتاں دے ماحول وچ۔ مفت ملاں دے آکھے تے متھے گھسائے، لعل لبھدے نیں فقیراں دے کسکول۔ کیا بات، کیا بات۔